وچ ہووے پیار میرے آقا دا سینے وچ ہووے جگہ تھوڑی رہن لئی مدینے وچ ہووے جگہ تھوڑی رہن لئی مدینے وچ ہووے ویکھاں رج رج ویکھاں رج رج ویکھاں رج رج رودے دیاں جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں دوستا رمضان دیاں محفلاں سجایا کر تکبیر شان مصطفیٰ دوستا رمضان دیا محفل سجایا کر دوستا رمضان دیا محفل سجایا کر اور دوستا قرآن دیا محفل سجایا کر دوستا قرآن دیا محفل سجایا کر دوستا رمضان دیا محفل سجایا کر دوستا قرآن دیا محفل سجایا کر دن رات سونے تے درود تو پہنچایا کر رہن گیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں مل کے ذرا کہہ دو میرے نال سونا مکھڑا تے زلفوں نے ستواں بندہ سرکار نے فرمایا جنہوں حسب والی نسب والی خاندان والی جمال والی حسن والی اقتدار والی بی بی برائی دی دعوت دے وے بدکاری دی دعوت دے وے ہے لیکن وہ اللہ دا بندہ کہے نی بی بی نہ تیرے مال دی پرواہ نہ تیری دولت دی پرواہ نہ تیرے خاندان دی پرواہ نہ تیرے حسن دی پرواہ نہ تیرے جمال دی پرواہ انی اخاف اللہ میرے دل وچ میرے اللہ دا خوف ہے اللہ دا ڈر میرے تیرے وال ویکھن بھی نہیں دے رہا جی میں یوسف نبی نے کیا سی بی بی نے کیا سی وقالت حیت لک پیغمبر نے کیا سی قال معاذ اللہ ایک ہی یاد ہے قال انی اخاف اللہ سرکار نے فرمایا ایسے بندے دن قیامت دے اللہ دے عرش دے سائے تھلے کھوڑ کے اللہ سنو اپنا سایہ نصیب فرمائے کیوں جی ایک گلہ کنے دسیاں نے سانو جیدہ نام ہے محمد درود پڑھیا کرو نبی پاک نے فرمایا اول الناس یوم القیامہ اکثرہم علیہ صلاۃً میرے تے بہتا درود پڑھنے والے بندے قیامت دن جنت اچھ میرے نال ہون گے ایک دن میں امام مالک دی ایک کتاب پڑھ رہا سا موطا امام مالک رحمت اللہ علیہ وہ دے اندر لکھ دے نے فرماندے نے اہل حدیثوں تھانوں مبارک ہوئے چونکہ تسی دنیا سب تو زیادہ مصطفیٰ تے درود پڑھ دیو جنت تسی مصطفیٰ دے نال ہو گے محمد صلی اللہ بن عبداللہ کہو سبحان اللہ سنا دے ساتھیاں دی نوجوانہ دی بڑی خواہش ہے احتیاط سے تقریر نہ کرو پر ہے سنو ضرور سناؤ حالانکہ میں ہر دفعہ سنا کے جانا لو سن لو محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف بن قصی بن کلاب بن مرہ بن کعب بن لؤی بن غالب بن فہر بن مالک بن نظر بن کنانہ بن خدیمہ بن مدرکہ بن الیاس بن مزر بن نزار بن معد بن عدنان بن عود بن حمیسہ بن سلامان بن عود بن یود
بن کموال بن ابی بن عوام بن ناشد بن حذاء بن بلداد بن یدلاف بن طابق بن جاہب بن ناحش بن ماخی بن عید بن ابکر بن عبید بن الدعاء بن حمدان بن سنبر بن یسربی بن یحزن بن یلہن بن ارعوا بن عید بن زیشان بن عیسر بن افناد بن ایہان بن مکسر بن ناہد بن زارع بن سمی بن مزید بن اوزا بن ایرام بن کیدار بن اسماعیل بن ابراہیم بن آذر بن ناہور بن سارور بن راؤل بن فالق بن آبر بن شالق بن ارفقشد بن شام بن نوح بن لامک بن متوسلق بن ادریس بن یارو بن مہلائیل بن کینام بن آموشا بن شیس بن آدم علیہ السلام اللہ سب نو مصطفیٰ دا غلام بنائے اللہ میری تھوڑی سب دی حاضری قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین للمتقین یا اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ سڑے غلطیاں معاف فرما اللہ اس مسجد رو قیامت تک آباد فرما اللہ دے معاونین دے کاروبار برکت فرما اللہ کریم آجی زکاء اللہ صاحب اس مسجد دے بانی اس مسجد دے سرپرست یا اللہ انہوں دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ انہوں دے درجات بلند فرما اللہ حاجی زکاء صاحب دے درجات بلند فرما اللہ انہوں پاک کر دے گناہوں تو پاک کر دے غلطیاں تو پاک کر دے اللہ اپنے بندے نو جنت الفردوس وچ مقام عطا فرما جنہیں بھی فوت ہو گئے اللہ سب نو معاف فرما اللہ سب نو معاف فرما اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ دھو دے اللہ سب دے درجات بلند فرما اللہ بیماروں شفا عطا فرما جتنے بیمار نے مرد عورتاں بچے بوڑھے سب نو صحت عطا فرما اللہ کریم سانو سارے نو ماہ رمضان دیاں بہارا نصیب فرما اللہ رمضان بار بار ساری قسمت وچ فرما اللہ بے اولادے نو اولاد عطا فرما اللہ جنہوں نے ایدہ پروگرام کروائے مدنی صاحب قاری بلال صاحب انہاں دی جماعت انتظامیہ اہل شہر اللہ سب دیاں محنتاں قبول فرما اللہ ساڑیاں جائز حاجتاں پوریاں فرما نیک دعاواں قبول فرما ربنا اللہ کریم نوجواناں نو نمازی بنا نوجواناں نو نیک بنا اللہ انہوں قرآن دے حافظ دے قاری بنا اللہ والدین دی اکھا دی ٹھنڈک بنا ساڑھے دعا قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم صلی اللہ علیہ نبی خیر خلقی محمد وآلہ وسلم چلو ٹھیک ہو ایک منٹ چلو نکل جاؤں ٹھیک ہے ٹھیک ہو